سبحان اللہ۔ غازی الحمدین گرفتار ہو گئے، پورے بر صغیر پاک و ہند دے اندر کوہرام مچ گئے، ہندوان جلسے جلوس شروع کر دیتے، ساڑھے کھتری نو مارے گئے، انہوں پھانسی چڑھاؤ، مسلمان بھی جلسے شروع کر دیتے، اسا اپنا بدلہ لے لیا۔ کوٹ لکھپت جیل غازی الحمدین نو رکھیا گیا نا، ساڑھے سنیہ دے اسلاف فرقائد جڑے والے غازی الحمدین نو جیل چ ملن گئے، علامہ محمد اقبال مصور پاکستان میرے سیالکوٹ دا کلندر تے لاہور دا درویش، مولانا محمد مسلم بی رحمت اللہ علیہ، سر محمد شفیع رحمت اللہ علیہ، حضرت محدث الوری رضی اللہ تعالی عنہ، آپ بھی ملن گئے، بڑے بڑے ساڑھے اسلاف حضرت پیر جماعت علی شاہ صاحب محدث علی پوری رحمت اللہ علیہ، حضرت خواجہ قمر الدین سیالوی رحمت اللہ علیہ، سارے بزرگان دین غازی الحمدین نو جیل چ ملن گئے، کہندے نے رب کعبہ دی قسم عجیب کیفیت چسی غازی اس ویلے۔ علامہ اقبال نے نہ راتوں رات خط لکھیا قائد اعظم محمد علی جناح، قائد اعظم ادھر نوجوان سان تے بالکل نواں نواں بارٹ لا کر کے وکالت پاس کر کے انگلینڈ تو واپس آئے، دلی دے اندر خط لکھیا علامہ اقبال نے، تے آپ نے لکھیا کہ پورے ہندوستان چ اس ویلے مسلمانوں چ تیرے ورگا وکیل کوئی نہیں، تے نبی پاک دا ایک عاشق بچانا ہے، لاہور آجا۔ قائد اعظم ٹرین تے بیٹھے، دلی تو راتوں رات لاہور پہنچ گئے، صبح وکالت نامہ لے کے جیل چ گئے کوٹ لکھپت، تے وکالت نامہ وکھا کے فرمان لگے میرا نام محمد علی جناح ہے، مستقبل دا قائد اعظم، میں تیرا وکیل بن کے تھے دستخط کر۔ قائد اعظم رحمت اللہ علیہ نو غازی الحمدین فرماتے نے حضور میں نو کرنا کی پوے گا؟ فرمایا تو ایک باری بس ایک کہہ دے بھی میں نہیں ماریا، جے تینوں نہ بچاواں تے میرا نام محمد علی جناح نہیں۔ غازی الحمدین دی چیخ نکل گئی، رو کے کہندے محمد علی جناح پوری زندگی چ ایک کام چجدہ کیتا ہے، ادھے تو مکر گیا، میرے پلے کی رہ جانا ہے، میرے پلے کی رہ جانا، میں قیامت نو کملی والے نو منہ کیڑا بکھانا ہے کہ سونے تیرے بے ادب نو مار کے میں مکر گیا، میں تو نہیں مکریا جانا۔ عدالت چ ہیرنگ شروع ہوئی، کیس شروع ہویا، میرے کل کتابہ دے اندر غازی الحمدین دی مکمل عدالتی کاروائی پئی ہے، الحمدللہ میں پڑھیا سارا کیس۔ قائد اعظم محمد علی جناح نے ایسے دلائل دیتے کہ دلائل دے زور تے آپ نے ثابت کر دیتا کہ غازی الحمدین نے نہیں مارے، نہیں مارے۔ غازی الحمدین نے جب پوچھا نا آخری ویلے فیصلہ لکھا لگے جج نے کہ کن نے مارے، تو فرماتے نے میں مارے۔ قائد اعظم دے دلائل دھرے دے دھرے رہ گئے، الحمدین نے آکھا میں مارے، نبی دا بیدہ مارے، دستخط کر دیتے انہا پھانسی دی سزا ہو گئی۔ تے غازی الحمدین کٹیرے چا ہاس کے نا تے جج نو فرما دینے تو میں نو آج پھانسی دی سزا دیتی ہے، جیلے چا 3 دن پہلے میں نو ایک بابا دس گیا سی تیاری کر لے، حضور انتظار پہ کر دے، میں پہلے تیاری کر کے بیٹھا۔ غازی الحمدین شہید رحمت اللہ علیہ نے جب پھانسی دی سزا ہوئی نا تے انگریز حکومت نے سوچا جے لاہور پھانسی دیتی جلسے جلوس بڑے ہونے نے امن امان دا مسئلہ بنے گا، ان دور کدھرے پھانسی دیو جتھے کوئی جا نہ سکے، میاں والی دی جیل چ بھیج دیتا، ٹرین دا ڈبہ بک کرا کے راتوں رات غازی الحمدین لاہور تو میاں والی بھیجا گیا۔ ادھر میاں والی دے لوگ کہندے نے ساڈے میاں والی دی گلیاں چ ایک مجذوب درویش رہندا سی، کدی بولیا ہی نہیں سی، ادھر ٹرین ٹولی لاہور تو تے ادھر مجذوب میاں والی دی گلیاں چ رات نو روندا ہے تے نالے بولدا ہے تے بول بول کے کہندا لوگو جویں ایک میان چ 2 تلواراں نہیں رہ سکدیاں، ایک شہر چ 2 دیوانے نہیں رہ سکدے، تے میں چلیاں تے جنہیں نبی دا عاشق ویکھنا ہوئے سویرے جا کے الحمدین نو جیل چ ویکھ لیا جائے۔ میاں والی دے لوگ کہندے نے اس رات تو بعد اس درویش نو کدے کسے ویکھیا نہیں، پتہ نہیں وہ کتھے چلا گیا۔ ادھر غازی الحمدین میاں والی دی جیل چ پہنچ گئے، جیل دے قیدی کہندے نے کہ اساں حیران سا کہ رات نو جدو غازی الحمدین شہید رحمت اللہ علیہ نے 12-1 بجے تک ساڈے کول بیٹھ کے گلاں کرنیاں، جدو اساں اپنی بیرک وچ جانا تے غازی الحمدین دی کلی چ عجیب چانن ہو جاتا سی۔ سویرے اٹھ کے قیدیاں پوچھنا علم اے رات نو تیری کلی چ چانن کادا ہوندا ہے؟ قیدی جڑا سزائے موت دا وے چکی وچ لائٹ نہیں ہوندی، تو انہاں پوچھنا تیرے کمرے چانن کیویں ہوندا؟ تے آپ نے فرمانا جدو تسی ٹر جاندے ہو پھر کملی والا آ جاتا ہے۔
پھر حضور آ جاتے ہیں. غازی لمدین میاں والد دی جیل چ پہنچے. پھر ساڑھے بڑے بڑے اولیاء، بڑے بڑے اسلاف، شیوخ الحدیث، شیوخ القرآن، بڑے بڑے سجادہ نشین، جبیاں والے، دستاراں والے. غازی لمدین دی زیارت لی پھر میاں والد جان دے. حضرت خواجہ شمس الدین سیالوی رحمت اللہ علیہ ملن واسطے گئے تھے. آپ حافظ قرآن سن. غازی لمدین نو جدو ملے نا میاں والد دی جیل چ تے آپ فرما دے نے علم دین گلاں باتاں ہوندی نہیں تے غازی بڑے بڑے تصوف دے نقطے بیان کردا جڑے کدے سکول بھی نہیں سی گیا، جنہیں کدے ناظرہ قرآن نہیں سی پڑھیا. وہ غازی لمدین ایسے ایسے نقطے تے ایسے ایسے شعر سناندا ہے تے ایسے تے شعر پڑھدا تے لکھدا ہے. بڑے بڑے شعراء حیران ہو جاندے، بڑے بڑے عالم حیران ہو جاندے. حضرت خواجہ شمس الدین سیالوی فرمان لگے غازی لمدین تو حافظ قرآن نہیں تے میں حافظ قرآن ہاں. علماء فرما دے نے قیدی سورہ یوسف پڑھے تے اللہ نو رہائی دیندا ہے تے تینوں تے نہیں آؤندی تے میں تینوں سناواں. عرض کیتی حضور سناؤ. حضرت خواجہ سیالوی رحمت اللہ علیہ جدو قرآن مجید دی سورہ یوسف دی تلاوت کی تھی تے آپ نے بار بار متشابہ لگے. بار بار عاشق دے جلال دی وجہ تو آپ بار بار ٹھہر دے رہے تے غازی لمدین اگر لکمہ دے کہنے حضور ایتھو غلط ہو گیا انج پڑھنا ہے، حضور ایتھو انج پڑھنا ہے، حضور ایتھے انج پڑھنا ہے. آپ فرما دے تو ناظرہ نہیں پڑھیا، میں حافظ ہاں، تو میریاں غلطیاں پہ کرنا ہے. تے فرما دے تساں تے پھٹی تے رکھ کے کسی قاری کل قرآن پڑھیا نا، مراتی کملی والی دی نگاہوں چو پڑھ کے میں نے حضور نے پڑھایا راتی. پھر غازی لمدین تے ہوئے لیا. ایک دن ماں ملن آئی تے ماں روے تے غازی ہسے تے ماں کہندی میں رونی ہوں تو ہسنا کیوں میں؟ فرمایا تسی کیوں روندے ہو؟ تے ماں کہہ لگی تو 21 سال دا میرا جوان پتر تے 8 دن منگنی نہ ہوئے تے میں تیریاں خوشیاں ویکھنیاں پترے کھڑانے سا تے میں تے ویکھیا بھی کچھ نہ. تے غازی لمدین ماں دے سامنے ہاتھ جوڑ کے کہندے نے میں کوئی چوری کردا مرن لگا، میں کوئی ڈکیتی کردا مرن لگا. او دے تو مرن لگا جڑی صدقے یا رسول اللہ دیاں لوریاں دیندی ہے نا، میں اس رسول اللہ تو مرن لگا. تو تے میری خوشی نہیں نہ ویکھی پر تیرے زلفاں تے قدماں دا صدقہ اما جیل جو تیرے پتر نے سبوں کو جی ویکھ لیا. سارا کچھ ویکھ لیا. اگلے دن باجی بہن ملن آئی تے بہن روے تے غازی ہسے تے باجی پوچھ دی تو ہسنا کیوں میں رونی ہوں؟ فرمان لگے کسی نو دسی نہ میں تینوں گل سنانا تو بھی ہسے گی. بہن کہہ لگی سنا. غازی لمدین کہہ لگے ادھی رات ویلے میری اکھ لگ گئی، ایک سونا جانا جوان میرے خواب وچ آیا، آ کے کہنے لگا غازی اٹھ میں تینوں ملن آیا. میں پوچھا لاجپالا تسی کون ہو؟ فرمایا میں اللہ دا نبی موسیٰ کلیم. عرض کی تھی میں ترخانہ دا پتر تسی نبی ہو، حضور مینوں کیوں ملن آئے ہو؟ فرمایا ہر رات نبیاں دی کچہری مدینے لگ دی ہے، اسی مدینے سارے نبی کٹھے ہونے آؤ. اج بڑیا راتاں گزریاں ہونے اسی نبی مدینے کٹھے ہونے آؤ. کملی والا تیریاں ہی گلاں کردا رہندا. فرمایا میرا دل کی تمنا مل کے اما جدیاں کملی والا گلا کرتا. غازی لمدین نے پھر وہ نظارے ویکھے جیل دے اندر مسلمانوں کوئی بیمار ہو جاندہ سی نا تے انہیں کہنا غازی میں بیمار ہو گیا کیسے قیدی نے تے آپ نے فرمانا میرے کڑے جو پانی پیلا رب تو نے شفا دے دے. غازی لمدین تو لے کے آج تک 2023 آمن والے جیڑی جیل دی اس بیرک دے اندر اور جیل دی جڑی کوٹری دے اندر جڑی چکی دے اندر غازی لمدین رہے آپ تو بعد آج تک اتھے کوئی قیدی نہیں رہے. آپ دی شہادت تو چند دن بعد کچھ قیدی اتھے بند کیتے گئے پر رات نو چیخا مار کے روندے سر. پوچھا گیا کیوں روندے ہو؟ کہنے رات نو اتھے کوئی چاننی ہے جدا ہو جاندہ ہے نہیں رہا جاندہ. پکا تالا لگا کے نو پکا پکا ہمیشہ لے بند کر دیتا گئے. خورے کنج دیاں نشانیاں چھڑ گئے. واہ ترخانہ دیا پترا. لوگ کہندے نے لکیر دا فقیر نہیں بنی گا پر غازی لمدین شہید لاہور تو لے کے تے مدینے تک انج دی ایک عشق دی لکیر بنا گیا تے قیامت تک آن والے عاشقاں نو دس کے گیا اس لکیر تے ٹر دے جایا جے سدھے مدینے پہنچو گے. اس لکیر تے آیا او پاویں پھر غازی ممتاز قادری ہو گئے او پاویں عمر چیمہ شہید ہو گئے. غازی تو بعد جیڑا بھی عاشق آیا لکیر اسے تے ٹرے آئے جڑی لکیر غازی لمدین مدینے تک بنا کے دی گیا.
غازی لمدین نو 31 اکتوبر دی رات نو جدو پھانسی دی سزا پھانسی دیتی گئی نا، آخری رات جیل دا داروغہ پہرے دار بابا نواب دینو دا نام سی، وہ کہندہ رات نو میں پہرا پہ دے ماں ایک گل بابے نواب دین نے غازی لمدین دی شہادت دے بعد جڑا لاہور پہلا تعزیتی جلسہ ہویا اسے جلسے دے سٹیج تے سنائی، کہندہ میں رات پہرا پہ دے ماں تے رات 12 بجے میں دیکھا کہ غازی اٹھ کے نفل پڑھتا رہا، نفل پڑھن تو بعد رات 2 بجے تک درود شریف پڑھتا رہا، کہندہ اچانک راتی 2 بجے میں غازی لمدین دی بیرک کو گزریا تے مندر چھاتی ماری تے غازی اندر ہی کوئی نہیں، وہ بابا نواب دین کہندہ میں رون لگ پیا کہ ادھی جگہ پھانسی منو لگ جانی ہے، جیل ٹٹی نہیں، دیوار پھٹی کوئی نہیں، تالا میں لگایا، چابی میرے کھول تروا دیا کہ میں بیٹھا گیا کتے؟ بابا نواب دین کہندہ رات 4 بجے تک میں باہر بیٹھ کے روندہ رہا، اچانک 4 بجے مندر جاتی ماری تے غازی اندر چومب مار کے بیٹھا ہے، بابا نواب دین کہندہ میں تالا کھول کے اندر جا کے غازی لمدین نے قدم پھاڑ لیتے، قدم پھاڑ کے کہنے لگا تینوں محمد دا واسطہ ہی میں نے جاندی بھری معافی دے، روزانہ رات نو تیرے کمرے چو آوازاں ہوں دیاں سانتے میں تینوں چھڑکا ماردہ سا کلیاں کدھر کرنا ہے، پر تیری عظمت دا تے آجو پتہ لگ گیا تے میں نے دس کتے گیا۔ غازی دی لمدین عجیب کیفیت اچھ فرمان لگے بابا جڑے محرم راز حقیقتاں دے اور راز حقیقت کھول دے نہیں، جنہ نہیں ویکھیا او کرن گلاں، جنہ ویکھ لیا او تاں بول دے ہی نہیں، او بولن جو گے رہن دے ہی نہیں۔ غازی لمدین کہنے لگے میں نہیں دسنا، بابا کہنے لگا پھر تینوں سے نبی دیا ظلفاں دے کنڈلاں دا واسطہ جڑے نبی تو مرن لگے، انہوں جاندی بھاری دس کتے گیا سے۔ غازی فرمان لگے پھر تینوں بھی اسے نبی دا واسطہ میرے مرن تو پہلے کسی نے دس ہی نا۔ بابا نواب دین کہندہ میں وعدہ کر لیا، کہندہ غازی لمدین نے ملے آکھا بابا جدو ادینہ تو روت ڈال گئی، مدینے وال میں منہ کر کے عرض کی تھی کملی والے آؤ، کسے عمرہ کرنے ہونا قیامت تک تینوں مل جانا ہے، کسے حج کرنے ہونا مدینے آؤ کے مل جانا ہے، سنیا تیرے نام دا قیدیاں مڑے ہونا کوئی نہیں، غازی لمدین کہندے میں مدینے والے منہ کر لے آؤ، تے رو کے عرض کی تھی یاد تیری دیوا والیا، یاد تیری دا دیوا والیا، یاد تیری دیوا والیا، خدیا بھی جا پلین ظلمہ والیا، خدیا بھی جا پلین ظلمہ۔ جنہیں جنہیں بالے اکھیاں بانتے ہاتھ بلند کر لوے تے سارے مل کے پڑھئے آوی جا پلین ظلمہ والیا، اے ظلمہ والیا، انہیں آوی جا پلین ظلمہ والیا، عرض کر دینے جی آجے تیرا جاندہ کچھ نہیں میرا کام بانو جاندہ آئی، غازی فرما دینے چانک میری کھلی جی چاننے ہویا ہو، ایک نوری شکل والا آیا ہو، آکے کہندہ غازی اٹھ اٹھ غازی تینو نبی پیا بلاندہ آئی، غازی فرما دینے میں پوچھیا کون ہو، فرمایا اٹھ میرا نام مولا علی، میرا نام مولا علی ہے۔ غازی فرماتے نے مولا علی میں نے فرما اکھ بند کر، میں اکھ بند کی تھی، آواز آئی اکھ کھول، میں اکھ کھولی تے نبی پاک دا دربار سجیا سی۔ حضور نے میں بنو بے کے فرمایا غازی جے ایتھے رہنے تے ایتھے رہنے، جے واپس جانے تے جا، سوری چڑھنا تیرا کم ہے، اتار میں آپ آ کے لواں۔ غازی لمدین غازی فرماتے نے میں 2 گھنٹے نبی پاک کو گزار کے آئے۔ نوجوانوں غازی لمدین نے پھر جدو صبح پھانسی لگی، آپ نے پھندہ آپ چوم کے گلے چپایا، جیلر کہنے لگا مڑیا پھندے اپنے گلے چاپ نہیں پائی دے،
ایک خودکشی ہوندی ہے. فرمایا تو عقل دا بندہ میں عشق دا بندہ. فرمایا میں تے پھندے نے اس واسطے چم کے گلے چ پایا آؤ میرے گلے لگ میں یار دے گلے جا لگا. پھر غازی لمدین جدو پھانسی دیتی گئی آپ نو جنازہ میاں والی جیل چی پڑھ کے تو نہ لوارسان دے قبرستان چ نہ جیل دے قبرستان چی دفن کر دیتا. بڑے صغیر چ مسلمانہ احتجاج جلوس کیتے. علامہ محمد اقبال رحمت اللہ علیہ گورنر پنجاب نو ملے تے آپ نے فرمایا ظالمہ انہوں لا وارث دفن کیتا ہے جدے کروڑا وارث نے. انگریزہ نے آکھیا کہ اساں واپس نہیں کرنا کیونکہ اگر لاش لاہور آگئی تے تھے جلسے جلوس ہونے نے بہت امن آمدہ مسئلہ بنے گا. علامہ اقبال نے فرمایا میں گارنٹی لینا, گارنٹی میری, کوئی جلسہ جلوس نہیں ہوئے گا, کوئی امن آمدہ مسئلہ نہیں بنے گا. غازی لمدین سان واپس کرو سان لاہور دفن کرنا ہے. غازی لمدین دی گارنٹی علامہ اقبال دیتی. قبر کھودی گئی 8 دن بعد تے جنہ قبر کھودی وہ کہندے نے رب کعبہ دی قسم ایسا ویکھیا کہ پانی دے غسل دے قطرے اج بھی غازی لمدین دی اکھاں دیاں پلکاں تے کھلوتے ہوئے سن. انہاں پانی دے قطریاں بھی آکھیا یا اللہ رج رج اکھیاں چوم لیندے جنہ رج رج محمد نو ویکھیا ہے. پھر غازی لمدین دا جنازہ لاہور آیا. 6 لاکھ انسان غازی لمدین دے جنازے چ شامل ہوئے 1929 وچ. 6 لاکھ انسانہ دا سمندر جدو داتا صاحب دے قدم چوم کے میانی صاحب قبرستان لاہور وال ٹریا نا, اس 6 لاکھ دے سمندر چ بڑے بڑے اولیاء, بڑے بڑے اصفیاء, بڑے بڑے اتقیاء, بڑے بڑے سجادہ نشین, بڑے بڑے جبے والے, دستاراں والے, سجادہ نشین, بڑے بڑے بیوروکریٹ, سیاستدان, علامہ اقبال, قائد اعظم, حضرت پیر جماعت علی شاہ صاحب محدث علی پوری, حضرت سید محمود الحسن شاہ الوری رحمت اللہ علیہ, حضرت پیر جماعت علی شاہ دے پیر مخلوق دے پیر تھلے چتھے گئے, پگڑی زمین تے لگ گئی. پیر حیدر شاہ جلال پوری رحمت اللہ علیہ نے پگڑی چک کے چاڑ کے سر تے رکھی. حضرت پیر حیدر شاہ جلال پوری رحمت اللہ پگڑی چاڑ کے پیر جماعت علی شاہ دے سر تے رکھ کے کہندے نے شاہ جی کی ہویا جے مت ماری گئی ہے. تے پیر جماعت علی شاہ تڑپ کے فرماندے نے متاں تے آپے ہی ماریاں جانیاں سن, ساڈے نانے دی توہین ہوئی سی, بدلے سیدہ لینے سن. او ویکھو ترخانہ دا منڈا ہی بازی لئی جاندا جے, او ویکھو ترخانہ دا منڈا بازی لئی جاندا. غازی لمدین نو پھر قبر چ جدو رکھن لگے تے علامہ اقبال غازی لمدین دی قبر دے وچ اتر گئے. قبر چ رکھ کے جدو نکلن لگے نا غازی لمدین دا کفن ہٹا کے تے کانے چ فرماندے نے علم دینا تینوں انگریزاں نے لاوارث کر کے دفن کیتا, تینوں میں گارنٹی دے کے لے کے آیا لاہور تے تینوں داتا دے قدماں چ دفن کرن لگا. تے میرا تیرے تے احسان ہن جے میرے احسان دا بدلہ دینا ہی نا میرا ایک کم کر دے اے ہن تینوں اساں دفن کرنا ہے تے جدو کملی والے قبر چاہوں تے میرا سلام کہتے ہیں. حضور نے میرا سلام آکھی تے آکھی کملی والے تیری امت رول گئی ہے بر صغیر تے اپنے امت نو کملی والے کہ پاکستان عطا کرتے. اے پاکستان اس سفارش نال ملیا جڑی علامہ اقبال نے غازی علم دین کو کروائی سی. اے پاکستان اس سفارش نال ملیا. غازی لمدین رحمت اللہ علیہ دی قبر بنا کے اٹھ کے پھر علامہ اقبال نے سلوٹ کیتا قبر تے سلوٹ کر کے فرماتے نے واہ جنیا جینا انہی کا جینا, مرنا انہی کا مرنا, ایک بانک پن سے جینا ایک بانک پن سے مرنا. شہادت ہے مطلوب و مقصود مومن, نہ مال غنیمت نہ کشور کشائی, دونہی میں ان کی ٹھوکر سے صحرا و دریا, سمٹ کر پہاڑ ان کی حیبت سے رائی. میں نے پہلے کہہ رہے شاہ جی کہ او شیر بابا بلے شاہ دا سنا دیو, میں ایتھے اوہی سنانا ہونا. بابا بلے شاہ نے فرمایا عشق کردہ صدا اپنی مرضی دا کم نائے
راوے خدا نا قراوے خدا عشق کردہ صدا اپنی مرضی دے کم نہ راوے خدا نہ قراوے خدا کہ جتھے چاہوے جھکا دیوے عاشق دا سر نہ کعبہ نہ کربلا